السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ تمام میرے بھائی نا درود ابراہیم پڑھو ایک دفعہ جی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه، بسم الله الرحمن الرحيم۔ إن الله لا يخفى عليه شيء في الأرض ولا في السماء۔ اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، واجعل لي وزيرا من أهلي۔ اللهم رب زدني علما، اللهم رب زدني علما، اللهم رب زدني فهما، اللهم رب يسر ولا تعسر وتمم بالخير يا أرحم الراحمين۔ الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور الہی تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں
خدمت اسلام کر جاؤں۔ حمد و ثنا تمام تر کبریائی، بڑیائی، بزرگی، برتری، تمام تر عطائی، شہنشائی، کبریائی، تمام تر تعریفات، تسبیحات، تمحیدات، تکبیرات، تحلیلات اللہ جل جلالہ رب العالمین احکم الحاکمین خالق کائنات مالک ارض و سمادی بابرکت اور پر رحمت ذات دل، اور درود و سلام آقا دو جہان امام الانبیاء، امام المجاہدین، امام الاعظم، قائد اعظم، سید الولد آدم، پیغمبر انقلاب، خاتم النبیین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت اور پر رحمت ذات دے۔ سب تو پہلے میری دلی دعا ہے میرا خالق میرا مالک ساڑھے سارے اندھی آئی دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، آمین۔ اللہ تعالیٰ قبول فرما کے ساڑھی نجات، ساڑھے والدین، اساتذہ کرام، محسنین، اللہ تعالیٰ تمام اہل و عیال، تمام انسانیت ہدایت اور ہدایت تو بعد نجات دا ذریعہ بنائے، سبب بنائے۔ اللہ تعالیٰ ساڑھا سارے اندھا خاتمہ بالایمان فرمائے، خاتمہ بالخیر فرمائے۔ جس طرح اسی دڑ دے اجالے دے اندر اللہ دی عبادت کر دے یا نیکیاں کر دے یا اللہ تعالیٰ تنہائی دے اندر بھی تقوی اور پرہیزگاری اختیار کرنے دی توفیق عطا فرمائے۔ جس طرح دن دے اجالے دے اندر اسی لوگانو نیکی دی دعوت دینے یا دن دے اجالے دے اندر اسی دین دی بات کر دے یا نیکی دی بات کر دے یا اللہ دی رضا دی بات کرنے یا اللہ دے نال پیار دی بات کرنے یا نبی دے نال محبت دی بات کر دے یا نبی دی سنت تے نبی دے طریقے دی بات کر دے یا پیارے پیغمبر دے اصحاب دے نال محبت دے دعوے کر دے یا پیارے پیغمبر علیہ السلام دی محبت دے اندر اسی نعرے لگونے یا دعا کرو جس طرح دن دے اجالے دے اندر نیکی کری دیئے اللہ رات دے اندھیرے دے اندر بھی نیکی کرنے دی توفیق عطا فرمائے۔ بڑے بڑے ایسے تو انو لوگ ملن گے واللہ جیڑے دن دے اجالے دے اندر بڑیاں نیکیاں کر دینے، بڑے یہاں نمازاں پڑھ دینے، والی باس تقوی دے تو انو اے مصداق نظر آنگے، لیکن جدوں ہی تنہائی ہوندی ہے اے لوگ اللہ دی نافرمانی کر دینے، کائنات دے امام دی نافرمانی کر دینے، اے تقوی دے لباس تو آری ہو جاندے نے، اے بے لباس ہو جایا کر دینے۔ میرے محترم اے یاد رکھو اللہ تعالیٰ ایسے بندے دیاں عبادتہ پسند نہیں کر دے، قبول نہیں کر دے جیڑا دن دے اجالے دے اندر تے نیکیاں کر دائے اور رات دے اندھیرے دے اندر اللہ دی نافرمانی کر دائے۔ اس وقت بہت بڑا المیہ ہے، اے جڑا موبائل آ گیا واللہ انہیں مسلمانہ دیاں نوجوانہ دیاں نیکیاں نو خراب کر دیتا، نیکو کار لوگاں نو انہیں بدنام کر دیتا، نیکو کار لوگاں نو بدنام زمانہ کر دیتا۔ آؤ مسلمانو توجہ فرماؤ، چند باتاں میں واللہ کے صرف اور صرف اللہ تعالیٰ ریاکاری اور دکھلاوے دے کولو بچائے، صرف اور صرف درد دل دے لی عبادت دے معاملات نے کی بنے گا کی نہیں، لیکن میرا اتھے آن دا مقصد اللہ دی رضا ہے تو یہ چند باتوں تو آٹے گوش گزار کرنی جانے۔ دعا کرو جڑی نیت میں لے کر کے آیا ہے اللہ تعالیٰ او دے مطابق منو آسان الفاظ دے اندر قرآن تے صحیح احادیث دی روشنی دے اندر بیان کرنے دی توفیق عطا فرمائے، آمین۔ آؤ مسلمانوں توجہ فرماؤ، اے بات یاد رکھے آجے انسان ساریاں کو لک سکتا ہے، چھپ سکتا ہے، اللہ دی قسم اللہ دے کولو لک سکتا نہیں۔ انسان لوگاں کو لکدا ہے، دروازے بند، کھڑکیاں بند اور تنہائی دے اندر اندھیرے دے اندر اللہ دی نافرمانی کردا ہے، سمجھدا ہے مینوں کیڑا کوئی دیکھ رہا ہے۔ اور لوگوں یاد رکھو کوئی بھی بندہ اللہ دی ذات دے کولو اپنے آپ نو چھپا سکدا نہیں۔ بات میری نہیں رب دے قرآن دیئے، رب العالمین نے سورہ آل عمران آیت نمبر 5 اللہ نے بیان فرمایا
توجہ فرماؤ باذوق افراد، اللہ تعالیٰ تواڈے علم عمل ایمان تقوی نیکی دے اندر مزید برکتہ نازل فرمائے، آمین۔ توجہ فرماؤ، خالق کائنات مالک ارض و سما رب العالمین نے فرمایا، مسلمانوں رب دا قرآن سورہ آل عمران آیت نمبر 5 دے اندر رب العالمین نے فرمایا، ان اللہ لا رب العالمین نے فرمایا، لوگو زمین آسمان دے درمیان جتنیاں بھی مخلوقات نے، رب العالمین نے فرمایا لا یخفی علیہ شیء فی الارض ولا فی السماء، کوئی بھی مخلوق، کوئی چرند یا پرند، کوئی بھی چیز رب العالمین نے فرمایا یہ اپنے آپ نو اللہ دے کولوں لکا نہیں سکدے، چھپا نہیں سکدے۔ آؤ نہ مسلمانوں سورہ انعام آیت نمبر 59 دے اندر رب العالمین نے فرمایا وَعِندَهُ مَفَاتِحُ الْغَيْبِ إِلَّا هُوَ، مسلمانوں اے غیب دیاں چابیاں رب العالمین دے کول نے، وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ، رب العالمین نے فرمایا مسلمانوں کوئی باہر دے اندر، بر دے اندر، کوئی زمین دی تہ دے اندر، آسمان دیاں بلندیاں دے اندر، زمیندار زمین دے اندر دانے بوندے نے، رب العالمین نے فرمایا ہر چیز دا علم رب العالمین دے کولے، ہر چیز دا علم اللہ دے کولے۔ آؤ نہ مسلمانوں توجہ فرمانا، رب العالمین نے سورہ قاف دے اندر بیان فرمایا، رب العالمین فرماؤندے نے بندیا تیریاں حرکتوں تے بڑی دور دی بات ہے نا، جو بھی تو بول اپنی زبان دے اندروں نکال لے، رب العالمین نے فرمایا کرامن کاتبین بیٹھے نے، اے تیریاں نیکیاں نو تیری زبان دے بول نو، تیرے جسم دیاں حرکات نو لکھ دے جان دے نے۔ سورہ قاف آیت نمبر 18 رب العالمین نے فرمایا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید، رب العالمین نے فرمایا بندیا جڑے بھی بول تیری زبان دے اندروں نکل دے نے، فرمایا اے لکھے جان دے نے، محفوظ کیتے جان دے نے، اور جدو قیامت دا دن آئے گا نا، اے مجرمین اے مشفقین جڑے نے، اے جدو اپنے گناہاں دے رجسٹر نو اپنے سامنے دیکھن گے، اس وقت واہ ویلا کرن گے، اپنے آپ نو ملامت کرن گے۔ آج جمعہ دا دینے غالب گمان ہے تسی سورہ کاف پڑھی ہوئے گی، رب العالمین سورہ الکاف دے اندر آیت نمبر 49 دے اندر اے مجرمین تے مشفقین دا ذکر فرماؤندے نے، جنہاں نے اپنیاں تنہائیاں نو پاک نہ کیتا، جنہاں نے تنہائیاں دے اندر اللہ دی نافرمانی کیتی، رب العالمین نے فرمایا جدو انہاں دے نام اعمال دا رجسٹر انہاں دے سامنے رکھ دیتا جائے گا، کائنات دے امام نے آیتاں پڑھ پڑھ کے سنائیاں، جدو اس رجسٹر نو دیکھن گے تے کہندے جان گے یا ویلتنا ما لہذا الکتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها، رب العالمین نے فرمایا اے پڑھ دے جان گے تے کہندے جان گے ہائے ہائے ساڈی
بدبختی ساڈی بدبختی ایدے اندر تے او گناہ بھی موجود نے جو کمرے دے اندر میں چھپ کے کردا رہا ایدے اندر او گناہ بھی موجود نے جڑے چھت دے چڑھ کے میں لوگ کے کردا رہا ایدے اندر تے او گناہ بھی موجود نے جدو سارے سو گئے تے میں چھپ کے کردا رہا میں فلاں جگہ تے بیٹھ کے کردا رہا رب العالمین نے فرمایا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا کائنات دے لوگو تسی جیڑا بھی عمل کرتے جا رہے ہو قیامت دا دن ہوئے گا انہوں اپنی آنکھاں دے سامنے دیکھ لو کوئی بھی بندہ اللہ دے کولوں اپنے آپ نو بچا سکدا اے یاد رکھے آجے اگر اللہ نے منو تو آنو پیدا فرمایا ہے زمین آسمان نو پیدا فرمایا ہے اے دے درمیان اللہ تعالیٰ نے مخلوقات نو پیدا فرمایا ہے اللہ دی قسم ہے اللہ نے ایک ایک چیز نو پیدا بھی فرمایا ہے اور اے اللہ دی قدرت دے اندر بھی ہے تے اللہ دی طاقت دے اندر بھی ہے اللہ اکبر اے زمین بنائیے اللہ نے بولو جی زمین بنائی ہے اللہ نے آسمان اللہ نے بنائے نے آؤ توجہ فرماؤ دن بنایا رات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے وہ دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے سورج چند ستارے اس نے رنگ برنگ نظارے اس نے سورج چند ستارے اس نے رنگ برنگ نظارے اس نے وچ زمین اناج اگاوے کم انوکھے سارے اس نے اور رحمت دی برسات بسائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے او مچھلی لے گئی ونج سمندر یونس مچھلی پیٹ دے اندر مچھلی لے گئی ونج سمندر یونس مچھلی پیٹ دے اندر اپنے اللہ نو یاد کیتا یونس سند اندھیرے آئے اندر او کیویں نبی دی جان بچائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے او دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے آؤ ذرا مسلمانوں توجہ فرماؤ میں بات ذکر کرنی چاہ رہا ہے اسی اپنیاں تنہائیاں نو پاک کریے اس پیغام نو اگے پہنچائیے آؤ نہ دو چار واقعات میں آپ دے سامنے ذکر کرام سب تو پہلا واقعہ سورہ یوسف علیہ السلام دے اندر اللہ تعالیٰ نے سیدنا یوسف علیہ السلام دا ذکر فرمایا بڑی تفصیل دے نال ذکر فرمایا اللہ اکبر کبیرہ حضرت یوسف علیہ السلام جدوں پائیاں نے کھو دے اندر سٹیا اللہ تعالیٰ سورہ یوسف آیت نمبر 23 دی اندر بیان فرماندے نے آؤ نہ مسلمانوں توجہ فرمانا بھائیاں نے حسد دی آگ دے اندر جلدیاں ہویاں حضرت یوسف علیہ السلام نو کھو دے اندر سڑ دیتا رب العالمین نے اپنیاں قدرتاں تے طاقتاں دے نال آپ نو کوے دے اندر کھو دے اندر
باہر نکالیا آؤ نا مسلمانوں توجہ فرمانا عزیز مصر دے دربار دے اندر پہنچایا رب العالمین نے آپ نو بڑا حسن دے بڑا شباب عطا فرمایا آپ جدو جوانی دیا منزلہ طے کر دے جا رہے نے مسلمانوں اس گھر دے اندر جڑی عزیز مصر دی بیوی ایدے دل دے اندر برائی دا خیال آ گیا انہیں دروازیاں نو بند کر لیا حضرت یوسف علیہ السلام نو کمرے دے اندر بلایا رب العالمین اس بات دا نقشہ کچھ اس طرح کھچے آئے وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ قال معاذ دروازے بند کر لے مسلمانوں توجہ فرمانا سیدنا یوسف علیہ السلام نو آخ دیئے آنا برائی دے ارادے دے نال میری طرف آ جاؤ حضرت یوسف علیہ السلام نے فرمایا قال معاذ اللہ اے میری بی بی جڑیاں برائیاں دی طرف تو مینوں بلا رہی ہیں جڑے گناہ دی طرف تو مینوں بلا رہی ہیں میں اس گناہ دے کولوں اللہ دیاں پناہاں دے اندر آنے والا میں تے اللہ دی پناہ نو طلب کرنے والا آؤ نا مسلمانوں توجہ فرمانا مفسرین نے اس بات نو نقل فرمایا رب العالمین نو ادامہ اتنیاں پسند آ گئیاں خالق کائنات نے سیدنا یوسف علیہ السلام نو مصر دے خزانے دا وزیر بنایا اللہ نے عزتاں عطا فرمائیاں رب العالمین نے شانہ عطا فرمائیاں آؤ نا مسلمانوں توجہ فرمانا آج ہر کوئی پریشان آگ دائے حضرت جی مہنگائی بڑی آ گئی پریشانی بڑی آ گئی مفسرین اس بات نو لکھ دینے اگر تسی رزق دی فراوانی چاہندے ہو اگر رب دے فضل دے محتاج ہو دل ایک کردہ اللہ رحمتان دا نزول فرمائے اللہ رزق دا نزول فرمائے تو سیدنا یوسف علیہ السلام دی طرح تنہائی دے اندر استغفار کریا کرو اپنی تنہائی نو پاک تسی کر لو رب العالمین اپنی رحمتان دے نال آپ نو مالا مال کر دے گا آؤ ذرا توجہ فرماؤ میرے محبوب پیغمبر علیہ السلام دی حدیث سنن ترمذی دے اندر ابواب التفسیر دے اندر حدیث نمبر 3538 ہے حضرت عمر بن شعیب رضی اللہ تعالی عنہما بیان فرماؤندے نے میرے محبوب پیغمبر کائنات دے امام مدینے دے اندر تشریف فرما دے مسلمانوں میں ذکر ایک عرض کرنی چاہ رہے ہیں اسی اپنیاں تنہائیاں نو پاک کر لئیے تنہائیاں دے اندر اللہ دا ڈرتے خوف پیدا کر لئیے حضرت عمر بن شعیب بیان کر دینے کائنات دے امام مدینے دے اندر تشریف فرمانے میرے محبوب پیغمبر نبیان دے امام دے کولو حضرت مرشد رضی اللہ تعالی عنہ آ گئے عرض کر دینے میرے محبوب پیغمبر میرے سامنے اسلام نو پیش کیتا جائے کائنات دے امام نے اسلام نو پیش کیتا بڑا دل اطمینان دے اندر آ گیا عرض کر دینے سوڑیا میرا دل اطمینان دے اندر میں کلمہ پڑھاں گا مسلمان ہو جاواں گا لیکن میرے محبوب پیغمبر ایک ایسا گناہ میرے اندر موجود ہے میں چھوڑ نہیں سکتا کائنات دے امام نے فرمایا کڑے گناہ دی بات کر دیں سونیا مینوں چوری دی بڑی عادت ہے میں چوری کرنے والا کائنات دے امام نے فرمایا کہنا کی چاہنا ہے سونیا مینوں چوری دی اجازت دے دیو میں کلمہ پڑھاں گا مسلمان ہو جاواں گا کائنات دے امام نے فرمایا ہاں میں تینوں چوری دی اجازت دواں گا لیکن ایک شرط دے نال دواں گا کلمہ پڑھ لے مسلمان ہو جا چوریاں بھی کردہ جائیں لیکن چوری کرنی ہے میں محمد دی اجازت دے نال صلی اللہ
علیہ وسلم کائنات دے امام نے فرمایا، آپ نے فرمایا پہلے چوری کردہ سے لوگ لان تان کردے سن، ہن چوریاں کرے گا رب دی رحمت پا کر کے آ جائے گا۔ کائنات دے امام نے ہاتھ دے بیعت کر لئی، کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے۔ عرض کردے نے میرے محبوب پیغمبر بتلاؤ نہ چوری کی کرنے؟ کائنات دے امام نے فرمایا اے مرشد بڑے ہی ایسے مسلمان نے نا جڑے مشرکین مکہ دی قید و بندش دے اندر مبتلا نے، انہاں نوں چوری کر کے لے کے آیا کر، چوری تو کرے گا رب دیاں رحمتاں پا لے گا۔ مسلمانوں یہ ادا بڑی پسند آ گئی۔ سیدنا مرشد رضی اللہ تعالی عنہ گئے نے، انہاں نے قیدیاں نوں اپنے کندھے تے اٹھایا تے مدینے دے اندر لے کر کے آ گئے۔ ایک مرتبہ دو مرتبہ سلسلہ چلتا گیا، اج بھی رات دا وقت ہے جدوں اے مکے دے اندر آئے نے، مسلمانوں اسے مشن دے نال جا رہے نے، رات دے اندھیرے دے اندر انہاں نوں آواز پڑ گئی، آواز آئی ہے رک جا، کیا تم مرشد سیدنا مرشد رضی اللہ تعالی عنہ رک گئے۔ آپ نے فرمایا میں ہی مرشد آؤں، دیکھے ہے کسی عورت دی آواز ہے، مسلمانوں یہ عورت آپ دے قریب آئی ہے، آنکھ دی مرشد میں نو پہچانے کہ نہیں پہچانے، میں او ہوئی آنا جیدے نال تیری رفاقت رقابت ہویا کر دی، آنا کئیاں دینا تو بعد میں نو ملے آئے، مرحبا و اہلا حلم فبت عندنا اللیلہ، مرشد آنا آئی دی رات ساڑھے کردے اندر گزار لے۔ سیدنا مرشد رضی اللہ تعالی عنہ نے سنے تھے، آپ نے فرمایا یا انا قل حرم اللہ الزنا، آپ نے فرمایا بی بی خاموش ہو جا، خاموش ہو جا، میں کلمہ پڑھ لیا، میں مسلمان ہو گیا، اور میں تینوں بتلانا چاہنا ہے خالق کائنات نے بے حیائی نو حرام کر دیتا ہے۔ مرشد آ جا، اگر نہیں آئے گا میں شور ڈالاں گی، لوگاں نو بتلا دواں گی، تیری بدنامی ہو جائے گی، پکڑیا جائے گا۔ سیدنا مرشد رضی اللہ تعالی عنہ نے فرمایا بی بی بدنامیاں برداشت نے، بی بی سزاواں برداشت نے، لیکن اے برداشت نہیں میں اپنی تنہائی نو ناپاک کر لواں، میں کائنات دے امام دی نافرمانی کر لواں۔ آؤ نہ مسلمانوں توجہ فرمانا، سیدنا مرشد رضی اللہ تعالی عنہ اپنی تنہائی نو پاک کر لیا، رب العالمین دے کولو جنتاں نو حاصل کر لیا۔ آج اسی بھی غور کریے کہ مسلمانہ دیاں تنہائیاں کتنیاں پاک نے، اللہ اکبر۔ ایویں تو نہیں اللہ تعالیٰ نے اصحاب محمد صلی اللہ علیہ وسلم نو قرآن دے اندر بڑے بڑے عظیم خطاب عطا فرمائے، اولئک ہم المفلحون، اولئک ہم المہتدون والسابقون الاولون رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ تعالیٰ نے اتنے خطاب اس کر کے عطا فرمائے، اصحاب محمد دی جلوت بھی پاک تے خلوت بھی پاک ہے، حاضر دے اندر بھی اللہ دیاں عبادتہ کرنے والے، غیب دے اندر تنہائی دے اندر بھی اللہ دیاں عبادتہ کرنے والے، اللہ اللہ اسے کر کے تے اہل زبان بڑی پیاری بات کر دینے، جے کرنا دیدار مدینے والے دار بن جاتا بے آدار مدینے والے دار، جے کرنا دیدار مدینے والے دار بن جاتا بے آدار مدینے والے دار۔ صحابہ دا کردار اللہ نو پسند آیا، صحابہ دا کردار اللہ نو پسند آیا، جنتی ہر یار مدینے والے دار بن جاتا بے آدار مدینے
آؤ نا مسلمانوں اپنیاں تنہائیاں نو اسی پاک کر لئیے. کائنات دے امام دی حدیث صحیح بخاری کتاب فضائل قرآن دے اندر حدیث نمبر 5018 حضرت اسید بن حضیر میرے محبوب پیغمبر دے بڑے پیارے تے عظیم صحابی رات دیاں تنہائیاں دے اندر قرآن پڑھنے والے رات دیاں تنہائیاں دے اندر قرآن دیاں تلاوتاں کرنے والے آج بھی رات دا وقت ہے اپنے گھر دے اندر سورہ البقرہ دی تلاوت کر رہے نے. بڑا عجیب جہا منظر ہے. چار پائی دے اوپر انہاں دا بیٹا یحییٰ آرام کر رہا ہے اور قریب ہی انہاں دی سواری کوڑا بنیا ہویا ہے. اللہ اکبر کبیرہ. آؤ ذرا توجہ فرماؤ. سیدنا اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ مسلمانوں سورہ البقرہ دیاں تلاوتاں کر دے جا رہے نے. جدوں قرآن دی تلاوت کر دے نے دیکھ دے نے انہاں دی سواری بدکدی جا رہی ہے, انہاں دا گھوڑا اچھلدا جا رہا ہے. انہاں دے دل دے اندر ایک خیال آ گیا اگر میری سواری اسی طرح کرے گی کتے میرے بیٹے یحییٰ نو نقصان نہ پہنچ جائے. ایک قرآن پڑھنا بند کر دے نے انہاں دی سواری بھی آرام تے سکون دے نال ٹھہر جاندی ہے. پھر ایک قرآن پڑھ دے نے اے ہوئی منظر دے اے ہوئی حالات نے. مسلمانوں انہاں نے غور کیتا تے دیکھے آئے کہ جدوں قرآن دیاں تلاوتاں کر دے نے آسمان تو چراغاں دی طرح روشنی جڑی زمین دی طرف آ رہی ہے. اس روشنی دی طرف دیکھ کر کے انہاں دا گھوڑا بدکدا جا رہا ہے. جدوں حضرت اسید بن حضیر نے دیکھے جدوں اے قرآن پڑھ دے نے نور زمین دی طرف آندے قرآن پڑھنا بند کر دے دینے آسمان دی طرف چلے جاندے. ساری رات ایسے حالت دے اندر گزر گئی. فجر دا وقت ہویا کائنات دے امام دی خدمت دے اندر آئے نے تے آ کر کے عرض کر دے نے میرے محبوب پیغمبر نبیان دے امام جی اے سارا واقعہ رات دے وقت پیش آیا. کائنات دے امام نے فرمایا اقرأ یا ابن حزیر ابن حزیر. آپ نے فرمایا ابن حزیر تو قرآن پڑھدا جاندا. پھر کائنات دے امام نے علم دے لئی سوال فرمایا وَتَدْرِي ماذا مینوں اے دے بدلانا او جڑی روشنی جڑے چراغ زمین دے آ رہے سن او کیڑیاں چیزاں نے. قال لا اللہ دے نبی جی مینوں اس بات دا پتہ ہی کوئی نہیں. کائنات دے امام نے فرمایا تلک الملائکہ دانت لصوتک ولو قرأت لأسمعت ينظر الناس إليها. کائنات دے امام نے فرمایا اے اسید تو توجہ نہیں کی تینوں پتا کوئی نہیں. جدو تو قرآن پڑھدا جا رہا سے وہ جڑی روشنی جڑے چراغ زمین دے آ رہے سن فرمایا حقیقت دے اندر او اللہ دے نورانی فرشتے سن. او حقیقت دے اندر اللہ دے نورانی فرشتے. جدو تو رات دی تنہائی دے اندر قرآن پڑھ رہا سے تیرے قرآن دی آواز سننے دے لئی اے اللہ دے نورانی فرشتے آسمان تو زمین دی طرف آ رہے سن. آپ نے فرمایا اگر قرآن پڑھدا جاندا تم بھی انہاں فرشتیاں نو دیکھ لیندا. ینظر الناس الیہا صرف تو ہی نہیں دیکھدا بلکہ جتنے بھی لوگ نے اے سارے فرشتیاں دا دیدار کر لیندے. اپنیاں تنہائیاں اندر قرآن پڑھیا کرو. اللہ لیو اللہ اکبر کبیرہ. اپنی تنہائی دے اندر سورہ الملک پڑھیا کرو. سورہ رحمان تے البقرہ دیاں تلاوتاں کریا کرو. اور جڑی جگہ تے قرآن پڑھیا جاندا ہے اللہ دے نورانی فرشتے آیا کردے نے. اللہ دیاں رحمتاں دا نزول ہویا کردا ہے. فرشتے انہاں دے لئی مغفرت تے بخشش دیاں دعاواں کریا کردے نے. اللہ اکبر کبیرہ. آؤ ذرا توجہ فرماؤ. میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن
رب دی وسدی اے آلہ دنیا ساری تو قرآن جتے پڑھیا جاوے اوتھے رحمت بر پئی آوے جماعت فرشتیاں دی آوندی اور یاد خدا خود فرماوے کیا شان دے عظمت محفل دی صدقے بارش انواری تو اتھے رحمت رب دی وسدی اے آلہ دنیا ساری تو اینو پڑھیا لذت آندی ہر دور مرض ہو جاندی اے سب لئی نسخہ کیمیا اے دی تلاوت سب نوں پاندی دن رات تلاوت کر اس دی ہو شرک دی دور بیماری تو آؤ مسلمانوں ایک واقعہ تے ایک حدیث بات نو ختم کریے پیارے پیغمبر علیہ السلام دی حدیث آپ دے صحابی دا واقعہ الموجم الکبیر دے اندر حدیث نمبر 1354 حضرت نافع رحمہ اللہ بیان کر دینے کہ میں ایک مرتبہ حضرت عبداللہ ابن عمر دے نال چلا جا رہا سا بڑا معروف واقعہ ہے آخر نے مدینے دے اندر اسی باہر نکلے تے جدوں اسی تھوڑا جا باہر نکلے ایک پہاڑی علاقے دے اندر آئے تے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما آپ نے فرمایا آپ نے مینوں اے حکم فرمایا جلدی کرنا دوپہر دا وقت آ گیا ہے کھانا کھائیے دوپہر دا کھانا کھا لیں آخدے نے جلدی جلدی دسترخوان لگایا گیا جدوں ایدے تے کھانا چنیا گیا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما نے دیکھے ایک نوجوان نے جڑا پہاڑی علاقے دے اندر بکریاں چرا رہے ہیں سخت دھوپ دے اندر بکریاں چرائی جا رہے ہیں حضرت عبداللہ ابن عمر نے دیکھے دے آپ نے فرمایا حلم یا راعی حلم یا راعی فاصب من هذه الصفراء آؤنا مسلمانوں توجہ فرمانا انہاں نے اس چرواہے نو آکھیا آنا بلی ساڈے نال آجا آ کر کے دوپہر دا کھانا کھا لے مسلمانوں جس نوجوان نو دعوتاں دکھیاں نے قال راعی انی بکریاں دا چرواہا آغدا ہے آپ دی دعوت دی میں قدر کرنے والا ہوں لیکن بات ہے میں روزے دی حالت دے اندر میں روزہ رکھیا ہوں حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما نے فرمایا اتصوم فی مثل هذا اليوم الحاری شدید سمومه وانت فی هذه الجبال آپ نے فرمایا بیلیاں بڑا عجیب دیا مندر ہے ایک تنہائی دے اندر ہے اور سورج دی روشنی بھی بڑی تیز ہے پہاڑی علاقے دے اندر گرم لو دے اندر بکریاں چرا رہے ہیں اور روزے دی حالت دے اندر ہے مسلمانوں اے نوجوان جواب دے اندر ہے مینوں سوال کرنے والے میں اس وقت دلی نیکیاں دی تیاری کر رہے ہیں جدوں نیکیاں دا وقت نہیں ملے گا جدوں نیکیاں دی بڑی ضرورت پڑ جائے گی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما انہاں دے دل دے اندر ایک خیال آ گیا کیوں نہ ہوئے میں اس نوجوان دے تقوی دا امتحان کیوں نہ لوا کتنا کو تقوی دے اندر اے آل آپ نے فرمایا نوجوانہ تو تے روزے دی حالت دے اندر اسی روزے دی حالت دے اندر نے اس طرح کرنا تیرے کولو اتنیاں زیادہ بکریاں نے ایک بکری سانو بیچ دے ساڑے کولو پیسے لے لے آخدہ نہیں اے بکریاں میریاں نہیں میں تے چرواہاں اے دا مالو کوئی اور آپ
امام نے فرمایا پریشانی دی بات کوئی نہیں، ساڑھے کولو دگنے تے تگنے پیسے لے لے۔ آخدہ نہیں نہیں ایسی کوئی بات نہیں، میں اس طرح نہیں کرانگا۔ حضرت عبداللہ ابن عمر نے فرمایا بیلی آئے دے اندر خطرے دی بات ہی کوئی نہیں۔ کئی مرتبہ اس طرح ہوئی ہے بندہ بکریاں چروانے دے نہیں گیا ہے، بیڑیا آئے تے بکری نو اٹھا کر کے لے کے چلا گیا، اس طرح کرنا ساڑھے کولو پیسے لے لائے، جدوں تیرا مالک تیرے کولو سوال کرے گا تے ادھوں کہہ دویں بیڑیا آیا تے بکری نو اٹھا کر کے لے کے چلا گیا۔ حضرت نافع بیان کر دینے جدوں حضرت عبداللہ ابن عمر نے ایسیاں باتاں کی دیاں، ادھے ایمان تے تقوی دا امتحان لینے دے لگے۔ اے نوجوان آخدا ہے حضرت جی بڑی عجیب بات ہے، بکری میں تانوں سیل کر دواں گا، پیسے میں اپنے کول رکھ لواں گا، اپنے مالک نو کہاں گا کہ بکری نو بیڑیا کھا گیا، مینوں اے بتلاؤ نا جدوں اے میں سب کچھ کراں گا این اللہ مینوں بتلاؤ نا پھر اللہ کچھے گیا ہے، میں اللہ دے کولو کیویں لک سکدا ہے کیویں چھپ سکدا ہے۔ حضرت عبداللہ ابن عمر نو اداماں بڑیاں با گئیاں، حضرت نافع نو بھیجیا رضی رحمہ اللہ جاؤ جا کر کے پتہ کرو مالک کون ہے۔ مالک دے کولو ایک غلام بھی خریدیا، بکریاں بھی خریدیاں، غلام نو آزاد کر دیتا تے بکریاں بطور تحفے دے اندر انہوں دے دیتیاں۔ اے ہے تقوی دا انعام، اپنیاں تنہائیاں سی پاک کر لیے۔ آؤ آخری حدیث ہے، حدیث بڑی خطرناک ہے، دعا کرو اللہ سانو انہاں لوگاں دے اندر شامل نہ فرمائے۔ یہ جڑی حدیث میں تساں احباب نو سناؤں لگا ہے، اللہ تعالیٰ سانو اپنیاں تنہائیاں پاک کرنے دی توفیق عطا فرمائے، اللہ تنہائی اندر استغفار کرنے دی توفیق عطا فرمائے، رو رو کے گناہاں دی معافی طلب کرنے دی توفیق عطا فرمائے۔ اے حدیث توجہ دے نال سنو، اگے پہنچاؤ، پیارے پیغمبر دی حدیث ہے، سن ابن ماجہ دے اندر 4245 سلسلہ احادیث صحیحہ دے اندر 505 نمبر حدیث ہے۔ حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے میں کائنات دے امام دے کولوں بیٹھا ہویا ہے تے نبیان دے امام نے فرمایا آؤ نا مسلمانوں میں عرض ذکر اے کرنا چاہ رہے ہیں اپنیاں تنہائیاں نو پاک کر لو۔ آخری حدیث توجہ فرمانا کائنات دے امام نے فرمایا لَأَعْلَمَنَّ أَقْوَامًا مِّنْ أُمَّتِي يَأْتُونَ يَوْمَ الْقِيَامَةِ بِحَسَنَاتٍ جبال تہامت اور میزان۔ کائنات دے امام نے فرمایا اے سبحان اللہ جان دے خالقی کائنات نے مینوں علم عطا فرمایا ہے، مینوں ضرور ضرور انہاں لوگاں دے بارے علم عطا کر دیتا گیا۔ میری امت دے کچھ ایسے لوگ ہون گے فرمایا جدوں قیامت دے دن آن گے خالقی کائنات دے دربار دے اندر آن گے انہاں دیاں نیکیاں تہامہ پہاڑ دی طرح بڑیاں بڑیاں نیکیاں چمک دیاں دمک دیاں روشن تے نورانی نیکیاں۔ کائنات دے امام نے فرمایا اتنیاں بڑیاں بڑیاں تے زیادہ نیکیاں لے کر کے آن گے جدوں ہی رب العالمین دے دربار دے اندر آن گے فَيَجْعَلُهَا اللَّهُ عَزَّ وَجَلَّ هَبَاءً مَّثْمُورًا۔ کائنات دے امام نے فرمایا جدوں رب العالمین دے دربار دے اندر آن گے خالق کائنات انہاں دیاں نیکیاں نو ضائع کر دین گے ہبا منثورا۔ اے جویں خاک دے ذرے ہوندے نے مٹی دے ذرے ہوندے نے کائنات دے امام نے فرمایا اللہ تعالیٰ انہاں دیاں نیکیاں نو ختم کر دین گے ضائع کر دین گے۔ نیکیاں بڑیاں اعلیٰ
چمک دیاں دمک دیاں پہاڑاں جیسیاں بڑیاں تے حضرت سبحان رضی اللہ تعالی عنہ عرض کر دے نے اللہ دے محبوب پیغمبر مینوں اس بات دا ڈر پیا لگدا ہے کتے غفلت لا علمی دے اندر میں ایسے عمل نہ کر لواں میں بھی انہاں لوگاں دے اندر شامل نہ ہو جاواں کائنات دے امام جی صفہم لنا مینوں نہ لوگاں دیاں صفتاں بتلا دے اور مینوں نہ لوگاں دیاں نشانیاں بتلا دے اور اللہ نکون منہم ونحن لا نعلم کتے میں انجام تلا علمی دے اندر ایسے عمل دے گناہ نہ کر لواں کائنات دے امام نے فرمایا مسلمانوں توجہ فرمانا آخری بات اللہ دے نبی نے پھر بیان فرمایا اے بات بڑی قابل غور ہے کائنات دے امام نے فرمایا اما انہم اخوانکم اما انہم اخوانکم آپ نے فرمایا اے صوبان خبردار خبردار وہ تواڈے اپنے بھائی ہونگے تواڈے اپنے بھائی ہونگے تواڈے پائیاں دے اندروں ہونگے جس طرح دا تواڈا عقیدہ اچھا ہے ایویں دا انہاں دا عقیدہ ہوئے گا وَيَأْخُذُونَ مِنَ اللَّيْلِ كَمَا تَأْخُذُونَ اور جس طرح تسی راتاں نو عبادت کر دے ہو اللہ دی او بھی عبادت کر دے ہونگے جس طرح تسی تہجدہ پڑھ دے ہو او بھی پڑھ دے ہونگے انہاں دے عقائد بھی بڑے اعلیٰ نظریات بھی بڑے اعلیٰ عبادتہ بھی بڑیاں اعلیٰ کائنات دے امام نے فرمایا اما انہم اخوانکم ومن جلدتکم کائنات دے امام نے فرمایا وہ تواڈے بھائی ہونگے کائنات دے امام نے فرمایا جس طرح تسی راتاں نو عبادت کرنے والے وہ بھی عبادتاں کرنے والے وَلَٰكِنَّكُمْ أَقْوَامٌ إِذَا خَلَوْا بِمَحَارِمِ اللہ اللہ کائنات دے امام نے فرمایا لیکن جدو ہی تنہائی دے اندر چلے جانگے جدو ہی تنہائی دے اندر چلے جانگے اکیلے ہو گئے تہجد بھی پڑھ لئی فجر بھی پڑھ لئی زور اثر مغرب عشاء سب کچھ پڑھ لئی تے جدو کلے آئے کمرے دے اندر جدو آئے تنہائی دے اندر کائنات دے امام